الف اک اللہ، دوجا ہور کوئی نہیں، جس کل پسار پساریا اے۔ پانی اتے زمین کھلار دتی، تھماں باجھ سمان کھلاریا اے۔ سورج چن تے تاریاں نوں کر روشن دو جگ نوں جس شنگاریا اے۔ محبوب میں تے اس رب نوں رب مننا واں، روح آدم جس نے واڑیا اے۔ بھئی اوہ موت حیات دے تابع نہیں، جیہڑے موت حیات توں ہین پہلے۔ اودوں سال مہینہ دن رات نہیں سی، سوہنا دن تے رات توں ہے پہلے۔ اودوں نوری ناری خاکی کجھ نہیں سی، اس ذات رب دی ذات پہلے۔ محبوب اودوں ہاں ہوں ناں نوں نہیں سی، احد احمد دی اودوں ملاقات پہلے۔ دو جگ دی ہر اک چیز اتے میرے آقا حسین دا راج اے۔ دو جگ دی ہر اک چیز اتے میرے آقا حسین دا راج اے۔ کائنات دیاں ساریاں شاہاں توں اچا آقا حسین دا تاج اے۔ تے جنہے چڑھ پاک نبی دے کاندھیاں تے کئی واری کیتا معراج اے۔ محبوب پت بھتیجے قربان کر کے رکھی نانے دے دین دی لاج۔ تے کربلا دی دھرتی ویران سی، کیتی آن آباد حسین۔ دین نانے دا قید دے وچ ہے سی، کیتا آن آزاد حسین۔ دین نانے دا قید دے وچ ہے سی، کیتا آن آزاد حسین۔ بنی جدوں وی مشکل دین اتے، دین نے کیتا یاد حسین۔ حشر تیک محبوب نہیں ڈول سکدا، سنی انج فریاد حسین۔ بھئی آہ چھوٹی جہی غزل میں کہہ کے۔ آقا حسین ورگا نمازی نہیں ویکھیا، عباس علمدار ورگا غازی نہیں ویکھیا۔ آقا حسین ورگا نمازی نہیں ویکھیا، عباس علمدار ورگا غازی نہیں ویکھیا۔ جیویں راضی کیتا خدا نوں حسین نے، خدا کسے اتے انج راضی نہیں ویکھیا۔ ایہدے حال ورگا کسے دا حال نہیں، ایہدے ماضی ورگا ماضی نہیں ویکھیا۔ عشق دی بازی جتی جیویں حسین نے، جتدا کوئی انج بازی نہیں ویکھیا۔ تے جیہدے ناز اٹھائے رب تے رسول نے، ایہدے ورگا ہور میں نازی نہیں ویکھیا۔ جیہدے ناز اٹھائے رب تے رسول نے، ایہدے ورگا میں نازی نہیں ویکھیا۔ پتر وی وار دتے نانے دے دین توں، محبوب ایہدے ورگا فیاضی نہیں ویکھیا۔